خالق اکبر دا نام بہت بلند ہے، مل کے آواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، اگلے تو پچھلے بازو بلند کر کے آسمانی نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دشمنات لعنت، اہل بیت دشمنات لعنت۔ ایک نعرہ لگا سارے جواب دیو، پاک بطول دے دشمنات لعنت، پاک سیدہ دے دشمنات لعنت۔ ایک مل کے باواز بلند صلوات۔ صلوات پڑھنا عظیم عبادت ہے، جتنا ذہنہ چلی بلند ہے اتنی بلند صلوات پڑھو۔ اجامی سارے مندیاں نہیں پڑھی، اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے، بعد میں امام دے ظہور واسطے ایک کوئی صلوات پڑھو تے آواز بلند پڑھو جی۔ بڑی مہربانی صاحب، مولا تھوڑا صاحب نے بولا ہے قبول فرماوے، مولا تھانوں سب نو وسیع رزق عطا فرماوے۔ اجازت دے ڈیوٹی شروع کریے۔ جبریل جس کے در کا بھکاری بنا رہا، بڑی مہربانی جی، اللہ اس داد کا صدقہ تو کربلا لے جائے۔ جبریل جس کے در کا بھکاری بنا رہا، اگلی سطر پہ کوئی سنی بیٹھے تھے ہوئی واہ واہ کرے گا، داد دے گا۔ جبریل جس کے در کا بھکاری بنا رہا، قرآن جس رسول کا کاری بنا رہا۔ اللہ تیری زندگی دراز فرماوے۔ جبریل جس کے در کا بھکاری بنا رہا، قرآن جس رسول کا کاری بنا رہا۔ بابا جی قرآن جس رسول کا کاری بنا رہا، کوئی سدرہ پہ جس نبی کی جوتی وہ فرش پر زہرا کے لاڈلوں کی سواری بنا رہا۔ جڑا نوکر بولے حیدری، اللہ زندگی دے رہا فرمائے۔ علی آجو یار، آجو دو میں ہاتھ چاہ کے بولے اللہ آپ کو جنہیں نہیں دے سامنے سامنے ہے، بسم اللہ۔ میرا چھوٹا بھائی ہے، بڑا زندگی کوئی سدرہ پہ جس نبی کی جوتی وہ فرش پر زہرا کے لاڈلوں کی سواری۔ چلو جڑا بندہ آجے تک محسوس نہیں کر سکے، جدو نبیاں دے سلطان حسن حسین دی سواری بنے نا تے مدینے دی گلیاں چ پھرنا شروع کیتا، ایک صحابی ویکھیا، اس آکھیا واہ واہ ماشاءاللہ کیڑی سونی سواری ہے۔ نبی فرمایا سڑ گئیاں، ویکھ سوار کیڑے سونے نے۔ سرکار بیٹا خاموش، آرام سے آرام سے۔ سرکار فرمایا اتے ویکھ کون بیٹھا ہے، سوار ویکھ کیڑے سونے نے۔ اللہ تھوڑی زندگی دے راہ فرماوے، پتہ نہیں مولوی دے اندر کیڑا کیڑا ہے جڑا بہن نہیں دیندا، کوئی نہ کوئی مہم چلائی رکھدا ہے، کدی بل لے کے ٹر پیندا ہے، کدی لوگاں دے گھراں نوں اگ لیندا ہے تے کدی الزام لیندا ہے شیعہ تے، جو شیعہ صحابہ نو نہیں مندے۔ اے گستاخ نے، لائیو جا رہی ہے، میرے دو بھائی کیمرہ چلا رہے ہیں، میں ذمہ داری دے نال پیا اپنا لانتی او بندہ جڑا مصطفیٰ دے صحابہ نو نہیں مندا۔ میرا ساتھ دیو جڑے فرینڈ تے بیٹھے ہو، ہاتھ کھولے ہو، او دی ٹوٹل زندگی دراز نہیں۔ سارے بولو بھائی حیدری، میں آکھنا شیعہ نہیں جڑا مصطفیٰ دے صحابہ نو نہیں مندا۔ صحابہ دی جتی دی دوڑ ساڑی اکھی دا سرما، صحابہ دی جتی ساڑے سر دا تاج،
لیکن صحابہ دی آڑ دے وچ ساڈے کول یزید نہ بنوا شاباش میرے بھائی تیری زندگی دے راز ہوگی تو ہاتھ چاہ کے اچھا نعرہ حیدری اللہ تھوڑی زندگی دے راز فرماؤ صحابہ دی آڑ دے وچ ساڈے کول یزید نہ بنوا اسی قاتلان حسین نو کدی بھی رضی اللہ نہیں آکھ سکدے بولو یار میرے نال ایویں گل ہے جی توہین رسالت کردے توہین رسالت دا پرچار کرن والےاں اگر تینوں بڑا شوق ہے نا توہین رسالت دا پرچار کرن دا تے میں کلب عباس علوی اپنے بچے دی ذمہ داری چکنا اسی تیرا ساتھ دواں گے سب تو پہلا اسی سر دواں گے اسی توہین رسالت دا پرچار کران گے لیکن ایک توہین رسالت پہلا ہوئی ہے ذرا او دا بھی پرچار کر او ساکھا کیڑی میں کہہ دساں وقت گر وقت کے مالک کی وکالت کرتا ہر گناہگار ہی محسوس تجارت کرتا اور تم نے ہذیان کے مجرم کو سزا دی ہوتی حشر کا کوئی نہ توہین رسالت کرتا ایک باری سجا ہاتھ چاہو حیدری سجا ہاتھ چاہو تے پانچ باری آنکھو حیدر اللہ تیری زندگی دے راز فرما بھائی مولا آپ کو سلامت رکھے دو لینے یاد آگئی ہیں مولوی ایڈا چلا کے وکالت بھی یزید ہی کرتا ہے تے مندہ بھی نہیں جب پوچھئے نا یزید انہوں مندے ہو آخر کہ نہیں اسی نہیں مندے انجی گل ہے اسی نہیں مندے ایتھے میں نے دو لینا یاد آگئی ہیں ڈرا دیا ہے اتنا علی کے بیٹوں نے راشد اگلی لینے کہتا کائنات کی قیمت دیئے ڈرا دیا ہے اتنا علی کے بیٹوں نے یزید والے بھی خود کو یزید نہیں کہتے اللہ اکبر ہاتھ چاہے چاچا جی تسی علی دا نعرہ لوایا انہاں سارے یا علی آکھیا مینوں مولا دی عزت دی قسمیں سی کٹ سکنے ہیں مر سکنے ہیں لیکن علی دا نعرہ لاؤن تو باز نہیں آ سکتے وجہ کیے حیدر قرار کو اللہ کا ولی کہتے ہیں زمانہ جلتا ہے جب ہم یا علی کہتے ہیں بہوا ایک باری بولو سفیلا علی کلندر اللہ تھوڑی زندگی دلا مہربانی جی مولا سایہ سلامت رکھیں بولو بھائی لاہور آ لے ہو نیاز میں گا لے ہو شان ابو طالب پڑھئے جی کون ابو طالب علیہ السلام ذرا جملے سنے ہو جیدہ نبوت اور امامت حیاء کرے علی بھائی اس میں ابو طالب علیہ السلام آخر ہیں جیدہ نبوت اور امامت جھوکے سلام کرے اس میں ابو طالب علیہ السلام آخر ہیں آجو کی آجو بسم اللہ کون ابو طالب علیہ السلام بڑی ذمہ داری دے نام کیا آؤ بسم اللہ جیدی گود نو اللہ اپنی گود آکھے اس میں ابو طالب علیہ السلام آخر ہیں چار پانچ میرے بزرگ سامنے بیٹھنے چاچا جی کوئی بولے نہ بولے تسی نوکر سمجھ کے بچہ سمجھ کے ذاکر سمجھ کے میرا ساتھ دیو جملہ ہی ایسا ہے کون ابو طالب علیہ السلام جیدے کول کافر اپنیاں امانتہ رکھن اس نے مصطفیٰ آخرن کہ جیدے کول اللہ مصطفیٰ جیسی امانت رکھے جس شخص کو عمران کا عرفان نہیں ہے جس
علی اگر تیرا مجمع عزت نہ بولیا تو میں اتنے سلام کر کے میں گیا جیڑا بندہ شان ابو طالب تے نہیں بولدا انہیں میرے نال کی بولنا ہے تے میں انہاں چ کی پڑھنا ہے انہاں مینوں کی سننا ہے جڑے شان ابو طالب تے نہیں بولدے جس شخص کو عمران کا عرفان نہیں ہے مر جائے مسئلے پہ مسلمان نہیں ہے تیری زندگی ہوئے جس شخص کو عمران کا عرفان نہیں ہے حسنین بھائی مر جائے مسئلے پہ مسلمان نہیں ہے اس دین کو کس طرح کہوں میں دین محمد جس دین میں سفیان ہے عمران نہیں ہے جس دین میں سفیان ہے عمران نہیں ہے پڑھیے جی شان ابو طالب تے قصیدہ بھی ہے تے نعت بھی ہے نعت بھی اج بندے منبر تے بیٹھ کے نا سینے تے ہاتھ مار کے آکھدے میں نعت کھاواں سب تو پہلا نعت پڑھن والے نوں ابو طالب آکھدے جنہیں سب تو پہلا نعت لکھی ہے تے پڑھی ہے نا اس نوں ابو طالب علیہ السلام آکھدے آؤ جی آمین جی بسم اللہ
بولن نو قرآن دن اس حسینو عمران دن جد بولن نو قرآن دن اس حسینو عمران دن میں شان دزاوہ کرا دن میں شان دزاوہ کرا دن جد بچڑے کو کل ایمان دن اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد او دشمن ابو طالب علیہ السلام عقل دا علاج کروا تو آخنے علی دے بابے کلمہ نہیں پڑھیا میں دساں کون عمران علیہ السلام عمران دا بیڑا کس زمد مالکے اگر نیاز بیچ مولنا پیا تینے قبر دا کرنا لے کے ٹر جانا ہے کون ابو طالب علیہ السلام جیتے رب دے پاک سلام آئے جیدہ بیچ قرآن دے نام آئے جیتے رب دے پاک سلام آئے علی رالی کلندر جیتے رب دے پاک سلام آئے بابا جی توڑے تے فیصلہ میرے نام آئے جیتے رب دے پاک سلام آئے جیدہ وچ قرآن دے نام آئے او مکافر آدھے شرم جکر او مکافر آدھے شرم جکر او مکافر آدھے شرم جکر جیدے گھر وچ پالا امام آئے واہ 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 دو میں حج آگے حیدری زندگیاں درازانی اللہ تو سلامت رکھے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد ایک تعارف کروں لگا شان ابو طالب دے وچ ایک تعارف جے سمجھ آ گئی تے مولا دی عزت دی قسمیں قبر دیاں کندھا تے کر دعا کر دے جائے گیو کون ابو طالب علیہ السلام او سب تو سن لو آلائے تیری سوچ تو بھی او بالائے او سب تو سن لو آلائے تیری سوچ تو بھی او بالائے اللہ پتران اللہ آباد رکھے پتران دے پتر دیکھو بھائی ہاتھ کھولو سوچ تو بھی او بالائے اس دنیا میں دیکھ پتر دینا اس دنیا میں دیکھ پتر دینا اس دنیا میں دیکھ پتر دینا ہوئے غازی علماء والا ہے جیدے گھر غازی لالا میں ہاتھ جاوے بولے حیدر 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 ہے تجھے حیدری اللہ اکبر سبحان اللہ میں نوکرہ مہربانی جی ٹھیک ہو گیا یا علی اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا ایک صدر آپ کے لیے پڑھوں نوجوان بھائیوں کے لیے پڑھوں آپ کے لیے پڑھوں بھائی ساتھ دیں گے وعدہ کریں وعدہ ہو چلے وہ دشمن علی تو آخنے شیعہ علی علی چھڑ دن علی جن ولی اللہ علی ازان چھڑ دن کیویں چھڑ دئیے مومن دیاں مشکل راوانے علی دے بن چل دیاں ساوانے مومن دیاں مشکل راوانے علی دے آپ نے وعدہ کیا ہے وعدہ مومن دیاں مشکل راوانے علی دے بن چل دیاں ساوانے اوتھے جم دے دشمن ہے درد اوتھے جم دے دشمن ہے درد اوتھے جم دے دشمن ہے درد جنہ گراوے سے چنگیاں مانے سفینہ علی کلام ڈالے اللہ
تھوڑی زندگی درا پھر پڑھ دے ماں پھر پڑھ دینا مومن دیاں مشکل راوانے گل دے بن چل دیا ساوانے مومن دیا مشکل راوانے گل دے بن چل دیا ساوانے اوتھے جم دل دشمن ہے درد اوتھے جم دل دشمن ہے درد جنہ گھر وچ چنگیاں ماواں نہیں دو میں ہاتھ جا کے بولو حیدری اللہم صلی علی سیدنا و مولانا محمد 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 اللہم صلی علی سیدنا و مولانا اللہم صلی ایک نویں جی سطرے تے پہلی واری پر لگا پڑھ لئیے ہر بندے دا دل ہے ساڑھے تے نبی راضی ہو جاوے نبی راضی ہو جاوے معاشرہ لے دن نبی ساڑھی شفاعت کرے ہوئے امت مسلمانوں پیغام دینا نبی تیرے تے راضی ہو جائے گا نبی تیری شفاعت کر لے گا لیکن میں مشورہ پیا دینا آقا دی شان نرانے دو جگ تیری سرداری ہے آقا دی شان نرانے دو جگ تیری سرداری ہے آقا دی شان نرانے کیویں نبی راضی ہونا کیویں آقا دی شان نرانے دو جگ تیری سرداری جے کرنا راز محمد رو جے کرنا راز محمد رو کربل دی کر لزواری ہے اللہ توڑی زندگی دراز فرمائے یا علی علیہ السلام مہربانی ساتھ دو میں ہاتھ آ کے بولو مل کے ایک شعر پنجابی دا بڑا بڑا حکم ہے پڑھ لئیے چابیاں لا لے بھائی وہی پڑھ دینے ہیں تیرا حکم ہے تو لے جناب وہی پڑھ دینے اے چابی ایڈی قیمتی ہے نا اے میں لندن گیا اتھے بڑیاں وکیاں نے او بھائی قسم مولا دی میں حسنین بھائی جدو انگلینڈ گیا نا تے میں ایک جگہ تے ایک قصیدہ پڑھیا بابا جی اس تو بعد میں 14-15 دن اتھے رہا جتنے دن مجلساں پڑھتا رہا نا اس قصیدے دی حکم ہوندہ سی اور انگلش ٹائپ لوگ سی گے لندن والے انہوں نے لفظاں دی سمجھ نہیں سی اشارے دی سمجھ سی الوی بھائی وہ پڑھ دیں وہ میں کہا جی کون سا وہ توجہ ہے جناب اور میں نو سمجھ آ جاندی ہے کی آخ دن امام بارگاہ دے بوئے نو تالا لگا ہوئے تے کیڑی شاید ہی لوڑ ہے ہیں 1 2 3 4 5 باقی کاندھ ٹپ لینی چاہی دی بولو میں کدو پشتو چ پڑھن دیا ہاں ایک جگہ تے چاچا جی میں آکھیا کاندھ ٹپ لینی چاہی دی تے تواڈے ورگا ایک بزرگ کھڑا ہو گیا انہاں آکھیا نہیں ٹپن والے نو منیا ہی نہیں اللہ اکبر ہن سارا مجمع گواہی دے گا سارا مجمع بولے گا امام بارگاہ دے بوئے نو تالا لگا ہوئے تے کیڑی شے دی لوڑ ہے تالا لگا ہویا تے چابی کتھوں لواں گے اللہ اکبر یا نبی اللہ جے جنت نو تالا لگا ہویا تے چابی کتھوں لواں گے جے فرمائش کیتی ہے جڑا نہ بولیا میں تنوں دساں ضرور ایتھے داد آوے تے حق ادا ہوندا ہے نبی صحابہ دی محفل چ کھڑے ہوئے نبی مسکرائیں تے گل کڑی آکھی ہے اللہ دے نبی نے دتی ہے گل کھول جنت دی چابیاں علی دے کول جنو جنت دی چابی چاہیے ہاتھ جاوے میں لاکھ واری پڑھا میں نوکراں اللہ دے نبی نے دتی اے گل کھول جنت دی چابیاں دے کر اللہ دے نبی نے دتی اے گل کھول جنت دی چابیاں دے کر اللہ دے
देखा जन्नत दी चाबियां दे देखा अल्लाह दे नबी ने दिए देखा जन्नत दी चाबियां दे देखा मार जाए मुल्ला कर तू भी सच बोल जन्नत दी चाबियां अली ने का हाथ उठा बोलो हैदर क्या बात है दोनों हाथ जाके चला रहा है दरी अल्लाह थोड़ी जिंदगी दराज फरमावे पूरा पढ़ दा अच्छा मैं पढ़ देना ये आइली बुजुर्ग आखदे ने शेर भी पढ़ दे ना मर जावे मुल्ला कदी तू भी सच बोल जन्नत दी चाबियां दे देखा मार जाए मुल्ला कदी तू भी सच बोल जन्नत दी चाबियां दे देखा ओ न्याज बेगालियो बंदे नमाज़ां पढ़दे ने जन्नत वास्ते रोजे रखदे ने जन्नत वास्ते हज करदे ने जन्नत वास्ते कई बंदे अपने आप नू बंब बनदे ने कादे ले जन्नत ले कई ते इन्ना बन लेंदे ने जन्नत भी परां डिगदे ने इंदी गल है बंदे नमाज़ां जन्नत वास्ते रोजे जन्नत वास्ते हसनैन भाई बेशक नमाज़ां पढ़नियां चाहिए ने रोजे रखने चाहिए ने लेकिन सिर ते कुरान चाके तेनू जन्नत दा मुल दसन लगा जन्नत दी कीमत की है मिंबर ते खलो के पिया आखना सब नू ए पैगाम बुझाए मुल जन्नत दा अली दी विलाय जदे अंदर अली हाथ जावे यार जदे अंदर अली हाथ ऊंचा करे ऊंचा हैदरी हाय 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 अल्लाह अकबर मैं नौकरा आओ जन्नत दा मुल दसां जन्नत दी कीमत की है मिंबर ते खलो के पिया आखना सब नू ए पैगाम बुझाए मुल जन्नत दा अली दी विलाय खोल डोल दसे आए सानू बहला जन्नत दी चाबियां अली ने अल्लाह थोड़ी जिंदगी दराज फरमा अली अल्लाह थोड़ी जिंदगी दराज फरमावे जी बिस्मिल्लाह है कुंजी वाह वाह आ तो सही चाचा जी एक मैं भी पंजाबी दी रुबाई पढ़ दवा मैं सच्ची मुच्ची आखना जड़ा ना बोलिया गाजी की कसम मैं तुम्हें दसांगा जरूर इशारा करके जिन्ना जीबां ते जिक्र नहीं सईदा दा उन्हां जीबां नूं बोलन दा चज कादा थोड़ी मुहब्बत च रुबाई पढ़िया जिन्ना जीबां ते जिक्र नहीं सईदा दा उन्हां जीबां नूं बोलन दा चज कादा हो के मुनकर ते चुमना दरे काबा तेरा उमरा तवाफ ते हज कादा मेरा साथियो हो के मुनकर ते चुमना दरे काबा तेरा उमरा तवाफ ते हज कादा ओए मुनकर अली दा ते जावे जन्नत फिर शियां दा गज ते वज कादा अली बस करिए अल्लाह थोड़ी जिंदगी दराज फरमावे एक सीधा पढ़िए जनाब एक शेर दा पढ़ना है वो तां पढ़ना है क्योंकि सारी दुनिया करबला जा रही है तो मेरा दिल है असी भी टुर जाइए जड़ा करबला वास्ते नहीं बोलता उन्हें मेरे नाल की बोलना आ गल सीधी है आमीन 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 अल्लाह ही आमीन अल्लाह ही आमीन अल्लाह ही अल्लाह तेनों भी लै जाए आमीन तू भी जाएगा लै फिर दुआ मंगा तैयार है भाई कैमरे वाला एक बारी कैमरा घुमाया तो बंदा लभ्यो जड़ा आखे मैं करबला जाना चाहना तो मैं सिर हिला गया मैं ये वो दुआ है जी बैनल हरमैन च खलो के मंगी है बैनल हरमैन च खलो के आओ जी बिस्मिल्लाह
مولا زندگی دے بھائی ایک جگہ پہ بیٹھ جائے مولا دا واسطہ انج دوویں ہاتھ چاہ کے نا ہن جیڑا جیڑا کربلا جانا چاہندا ہے وہ ہاتھ چاہے گا دوسرے دی مرضی ہے اس تو وڈی دعا ہی کوئی نہیں اللہ سب نو ویکھا دے روزہ حسین دا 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 تیرے وانگوں ہے جتھے جلوہ حسین دا تیرے وانگوں ہے جتھے جلوہ حسین دا تیرے وانگوں ہے جتھے آپ نے کہا اور میں نے پڑھ دیا حسین دا پوریاں کر دے دعاواں صدقہ حسین دا پوریا کر دے دعاواں صدقہ حسین دا پوچھو کلب واسلوی کربلا دی دعا منگنے کیا ویکھا ہے اجا بھی میں اکھاں بند کرا میری اکھاں دے سامنے منظر آتا ہے آؤ دساں میں کی ویکھیا منظر کیے عرشاں تے منظر کیے حج دا منظر کیے عرشاں تے منظر کیے حج دا منظر کیے عرشاں تے منظر کیے حج دا پاک جمیل دے شہر جا کے پاک جمیل دے شہر جا کے سب نو ہو لگدا ساری دنیا اللہ دی اللہ حسین دا زواراں دے ہاتھ دکھاؤ جڑا جانا چاہتا ہے جڑا کربلا جانا چاہتا ہے اس مہینے جانا چاہتا ہے سینے دی طاقت نال بولے لبیک یا حسین ہاتھ جا کے اچھنا راہ دری ساری دنیا اللہ دی اللہ حسین دا سارے دنیا اللہ دے اللہ حسین دا سارے دنیا اللہ دے اللہ حسین دا جس شیر واسطے میں سارا قصیدہ پڑھیا جس شیر واسطے جد کول اولاد کوئی نہیں اولاد منگے رزق کوئی نہیں رزق منگے وقت کوئی نہیں وقت منگے اگر آمدے سال مراد پوری نہ ہوئے تے قلب الویدہ گربان آدھر ہے بندے آدھر ہوئے کھنیاز بیگ دے وچ آج بھی شیعہ بدت پہ کر دین اے حسین کو منگ دین اے گناہ کر دین اے کوڑی بوتھی آلیا تو حسین دی گل کرنا ہے حسین تے بڑی دور دی گل ہے حاجتاں سب دیاں پوریاں کردا حسین رباب دا لالے حاجتاں جڑا علی اصغر کو منگدا ہے سلام ہے میرے اندر دیکھی مولا نواسا آؤ دساں سارے بولے بھائی سارے بولے ہاتھ چاہ کے سارے بولے بندے آدھے حسین کو منگ دین حسین تے بڑی دور دی گل ہے حاجتاں سب دیاں پوریا کردا حسین رباب دا لالے حاجتاں سب دیاں پوریا کردا حسین رباب دا لالے حاجتاں سب دیاں پوریا کردا حسین رباب دا لالے اج وی جگتے جنادا اج وی جگتے جنادا کردا کرم کمالے پتر بدلائے ماما کو اصغر حسین دا پتر بدلائے میں بسم اللہ کرا میں نوکراں جی میں نوکراں میں لکھوری پڑھا پتر ونڈدائی ماما کو ہس گئے حسین دا پتر ونڈدائی ماما کو ہس گئے حسین دا میں نوکراں میں پھر پڑھ دینا حاجتاں سب دیاں پوریا کردا حسین رباب دا لالے حاجتاں سب دیاں پوریا کردا حسین رباب دا
بن دے ماما کو اصغر حسین دا پتر بن دے اصغر حسین دا پتر بن دے میں نوکرا اللہ توڑا ماتم قبول فرماوے پتر بن دے منظوری ہو گئی ہے مسجد کے جامع حسین دا پتر بن دے ماما کو پڑھا پھر دو بہن ایسے شہزادے دے دو دکھ پڑھا دو بہن کرنا ہے شہزادے دے میں بسم اللہ کرا پھر تو انہوں علی اصغر دا واسطہ دے ایڈا وڈا واسطہ دینا جملہ دکھا دا میں پڑھنا ہے تو علی اتنی ہائے آوے پردے دارہ تک جاوے ایڈا وڈا واسطہ دیتا ہے اور نیاز بے گالیا جڑا ماما نو پتر پیا دیندہ ہے ایک نہیں دو نہیں پورے ترے والی کٹھائے اللہ مان اللہ مان اللہ مان ان آوازہ تے عذاب نہیں آندہ جڑیاں ہائے کر دیاں نے ایک باری آخنا ہائے علی اصغر میں صدقے جاواں زہرہ جائیں راضی ہومن من مولا دی قسم ایک نہیں دو نہیں پورے ترے واری کٹھائے میرا چھوٹا ویرے ایسا کھیل کلب الوی علی اصغر دے دو دکھ بڑی اور نیاز بے گالیا علی اصغر و شہیدے جیدی ساری زندگی سفران جلنگ گئی اللہ مان یا زہرا اجاوی کچھ بندے امیر بن گئے نے کچھ بندیاں دی ہائی نہیں آئی وسیم شاہ مولا دوا سجدو ذکر میں مسائب پڑھا میرے دو جملے سنی منو حکم دی کہتے سن لے اجاوی بندیاں دی ہائی نہیں آئی تو میں کی رونا ہے شبیر علی اصغر چاہ کے خیمے دلاتے آئے اچھی ڈھا مار کے آدھر ہائے اللہ مان روان اللہ گوائے میری سین رباب دوڑی ہے قدم چمکے دیا مولا لاکھ پتر روان تیرے تو قربان کرا مولا غربت میں کیوں کرنا ہے سیدہ درباب میں جنت چروسا میں قبر چروسا کانڈ کر جنو ماتم نہیں آنا مولا کیڑا دوکھی سیدہ درباب اور ملو سویلے تیر ماریا جدو میں اصغر دا منہ پیا جملہ میرے ہتھاں سے تے ہاتھ مارے دواری آدھا ہے معاف کرے اللہ مان حضرت کمل اللہ پڑھا نوہے دوین بولو جڑے اکبر دمات بھی ہو علی اصغر روان آئے بندے آدھن شیعہ دیاں بہننا لے کے رونے اسی کیوں رونے ارمانی ہوئے اصغر دے نازک گلے اٹھے ظالم دیر چلایا اصغر دے نازک گلے ظالم دیر چلایا اجڑ گیا بی بی سن لو اجڑ گیا بی بی سن لو بین رباب لایا حرمل مارا ہے تسا پتر حسین لا اللہ مان اجر و کمن اللہ جی بابا میں نوکرا اچھا میں پڑھنا ایک وین کر لگا گل چ کپڑا پا کے ایک سوال کر لگا تو اڈے تے نہیں اپنی ماما بہنہ دیاں مرشدادیاں تے جتھے بیٹھیاں نے منو غازی دی قسم چاچا ایو وین پنجی رجب میں سیال کوٹ کی تائی اگے منو پڑھن کسے نے دیتا میرے حصے دی مجلس موک گئی آئی گل چ کپڑا پا کے میں پوچھدا ہاں مسورہ دو تے دے واسطہ ذات خدا دا دسو کتنا پانی پی سکدا ہے معصوم کوئی چھے ماتم کرو آلیا یا ایک لوٹ دیا اللہ مان شاباش میرا بیٹا اللہ تو نہ ماتم قبول فرماوے پڑھا دو وین بانی مجلس کے چھوڑ دے ماں بول میرے نال پڑھ دو وین پھر سارا مجمع آئے کریو اس تو بعد کی غربت ہوئے ماں تے پیورا لکھے دفنایا اللہ مان جدی ہائے نہیں نکلی میں نو دسو ماما پتر دفنے دیاں نے
بولو یار بولو ماں تے پیو رل کے دفنایا دساں مینوں غازی دی قسم ہے دفنایا نہیں امت کو لٹایا یا زہرا یا زہرا یا زہرا لے پھر علی کے رومن تے جڑ پیو تے میں ایک روایت پڑھنا مر جاواں جملے میں نہ پڑھا اور لاہور والے میں جھوٹ بولا میں بی بی دا مجرم ہوا مینوں مولا دی قسم ہے جس علی اصغر نو تیر ماریا قرآن دا قاری ہا کعبے دا حاجی ہا یاسین پڑھ کے تیر ماریا اللہ مان اللہ مان اللہ مان میں صدقے جاواں بھلا ہوئی میں بسم اللہ کرا ماں تے پیو دفنایا نہیں لٹایا ایک باری ہائے کر کے دسو امت رہن دیتا یا کوئی نہ بولو یار امت رہن دیتا یا کوئی نہ نہیں نہ رہن دیتا 11 محرم دا دن چڑھیا شمن و 71 سر ملے بغیر دادا 72 ہو دائے جس 9 لاکھ نروائے آدھے علی اصغر دا سر چاہی رہا ہے انہیں ماتم دی تیاری کری دینا لینا دا حکم دیتا ہی انہیں تیری بھی قسمت میری بھی قسمت 1500 سپاہیاں نیزے چالے اور نیاز بے گالیا انہوں غازی دی قسمیں 1500 سپاہیاں نیزے زمین چمارے چاچا تیری عزت دی قسمیں ایک ظالم نیزہ ماریا کلا نیزہ نہیں اصغر نار ماں دے وال کھل گئے اللہ مان ہن کری تیاری ماتم دی تیاری کری میں بسم اللہ کرا اصغر نال آیا شملہ دا والا جتنا انعام آکھ سے میں تینو لے دے ساں آدھا کتھے بہنا ہے آدھا اتھے بہنا جتھے دے پیو دی لاش یا زہرا جتھے اکبر دا بابا ستا پیا ہے شبیر دی لاش سے آکے تانا مار کے دا جاگی او لکایا اللہ مان جاگی اور لکایا انہا علی اصغر نو پیو دے سینے تے رکھیا ان دا روایت پڑھا بول میرے نال سید پڑھا روایت پڑھ دوا روایت بولو جنہیں بات بھی ہو ہاتھ جاؤ تو علی اصغر دا واسا ہاتھ سر تے رکھو انہا علی اصغر نو پیو دے سینے تے رکھیا ایک ظالم آدھا میرے خنجنال سر جدا کر پیادہ میری تلوار نال پیادہ میرے نیزے نال شمر بغیرت نچیا آدھا نام نو خنجر دی لوڑے نا تلوار دی لوڑے نا نیزے دی لوڑے کد کر جنو ماتم نہیں آدھا آدھا کیویں کر سے پیو دے سینے تیرا کہتا اے دی ہاتھ دے نا سیدہ ماتا لمروڑ کے گردن اے دی امڑی تم آتا دیکھ لے سا ماں جان پیت روک دی پیا فجر دا تارا Safari, Safari,